صحابی رسول میرے پاک پیغمبر جناب محمد، سب کو صلی اللہ علیہ وسلم کو لوائے، کہنے لگا اللہ دے پاک رسول جی میرا اب میں اپنے ماں باپ تو وکھرا تے میرا گھر بھی الگ ہے، میرا بابا آندا ہے بغیر پوچھے دسے تے میرے پیسے چا لیندا ہے تے استعمال کر لیندا ہے، کدے انہیں پوچھیا کوئی نہیں ہے۔ توجہ کرنا ایمان والے، ایمان تازہ ہوئے گا۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اس باپ نو بلوایا، اللہ اکبر، جدو باپ سامنے آیا تے پیغمبر انقلاب جناب محمد صلی اللہ علیہ وسلم کہل فرمان لگے، او دس بابیا اے تیرا بیٹا تیریاں شکایتاں پیا لگاندا ہے کہ تو دے پیسے بغیر پوچھے دے چا لینا ہے۔ اللہ اللہ اللہ، تے باپ دے سامنے جو اللہ دے رسول نے جملے دہرائے نا، باپ دی اکھاں چوں آنسو آ گئے، فرمایا اللہ دے پاک رسول جی ذرا میری درخواست بھی سنیا جے، جی جی سناؤ، اپنا موقع پیش کرو۔ اللہ دے پاک رسول جی جدو تو پیدا ہوئے چھوٹا جے اسی، ساڈو تے غربت بڑی سی، اللہ سونیا مینوں کندھیاں تے لے کے جاندا، اینوں بازار اندر جیڑی چیز تے ہاتھ رکھدا مینوں چاہے قرضہ بھی چکنا پیندا، میریاں ساریاں ڈیمانڈاں پوریاں کردا۔ اللہ دے پاک رسول جی ایدی صحت دا خیال رکھیا، اللہ دے پاک رسول جی کیڑی ایدی خدمت اندر میں کمی رکھی ہے، اے کھاندا کھاندا جوان ہو گئے تے میں کماندا کماندا بوڑھا ہو گیا۔ اللہ سونیا ہن میں کی اللہ دے پاک رسول جی مینوں دسو میں ہن کیڑے دروازے تے جا کے کدے اگے ہاتھ پھیلاواں کہ میری ضرورت پوری کرو۔ اولاد ہی تو ہوندی ہے ماں باپ دا سہارا بنن والی، اولاد ہی تو ہوندی ہے ماں باپ دی خدمت کرن والی۔ اے میرے پیغمبر دے سامنے صحابی رسول او بابا گلاں دہرائی جا رہے تے میرے پیغمبر دیاں اکھاں چوں موتی جاری ہو گئے نے، اللہ اکبر، اکھاں چوں آنسو آ رہے نے۔ اللہ اللہ اللہ، جدو بابے نے گل مکمل کی تھی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حکم جاری فرمایا، فرمایا انت و مالو کا لی ابی کا، اور شکایت لے کے آن والے اور سن لے تو بھی اپنے باپ دائیں تے تیری کمائی بھی تیرے باپ دیئے، لہذا تیرے باپ نو تیری کمائی تیرے کلو پچھن دی ضرورت نہیں، بغیر پچھے دلے جا سکتا ہے، استعمال کر سکتا ہے۔ تیرے باپ نو نہیں ضرورت کہ تیرے کلو اجازتہ لیندہ پھرے کہ میں نو انہیں پیسے چاہی دے رہے، یہ ہے باپ دا مقام۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ماں باپ دے فرما بردار بن جاؤ، جنہ دے ماں باپ ٹر گئے نے دعا کرو اللہ انہاں دی قبراں نو جنت دے باغ بنائے، تے جنہ دے ماں باپ زندہ نے وہ بڑے خوش نصیب جے، انہاں دی قدر کر لو، اللہ کو انہاں دا احترام کر لو، انہاں دی خدمت کر لو۔ یہ زمین تے ماں باپ راضی ہو جان گے، کائنات دا رب عرشاں تے راضی ہو جائے گا۔ فرمایا رضا اللہ و فی رضا الوالدین، یہ اللہ نو راضی رکھنا چاہتے ہو زمین تے اپنے والدین نو راضی کر لو، اللہ عرشاں تے بیٹھ کے راضی ہو جائے گا۔ یہ اگر تساں زمین تے اپنے والدین نو ناراض کر لیا، انہاں دے دلاں نو دکھا لیا، تسی جتنیاں عبادتاں مرضی کر لو، تہاڈی کوئی عبادت اللہ قبول نہیں کرے گا۔